السلام علیکم، میں محمد سعد، تسی ویکھ رہے ہو ایتھے رکھ نیوز۔ ایس سال دی سب توں وڈی بریکنگ نیوز اے۔ عمران خان نوں سائفر کیس وچ 10 ورھیاں دی سزا سنا دتی گئی۔ عمران خان دے نال شاہ محمود قریشی وی رگڑے وچ آ گئے۔ عمران خان سنے شاہ محمود قریشی نوں وی 10 ورھیاں دی بامشقت قید دی سزا جج ابوالحسنات نے سنائی۔ بیتی رات راولپنڈی دی اڈیالہ جیل وچ بنائی گئی عدالت وچ کیس دی سنوائی مکمل ہو گئی سی تے جج ولوں فیصلہ راکھواں رکھ لیا گیا سی اتے اج شاہ محمود قریشی نوں سزا سنا دتی گئی۔ عمران خان تے شاہ محمود قریشی اڈیالہ جیل وچ بنی عدالت وچ موجود سن۔ عمران خان دا 342 دا بیان عدالت دے کمرے وچ ریکارڈ کیتا گیا تے جج ابوالحسنات نے عمران خان تے شاہ محمود قریشی نوں 10-10 ورھیاں دی بامشقت قید دی سزا سنا دتی۔ دوجے پاسے پاکستان تحریک انصاف دے موجودہ چیئرمین بیرسٹر گوہر دا بیان وی سامنے آ گیا۔ بیرسٹر گوہر زمان دا کہنا سی کہ جج صاحب نے اپنے ولوں ہی سوال کیتے سن۔ اسی ایس فیصلے اتے کی کہہ سکدے ہاں؟ پی ٹی I دے چیئرمین ولوں کارکناں نوں آکھیا گیا کہ کوئی وی قانون نوں ہتھ وچ نہ لوے، پرامن روس مظاہرہ کرو۔ بیرسٹر گوہر زمان دا کہنا سی کہ سانوں سپریم کورٹ اتے ہائی کورٹ تے پورا بھروسہ اے۔ تہانوں اک وار فیر دس دیندے ہاں کہ سائفر کیس وچ عمران خان نوں 10 ورھیاں دی قید دی سزا سنا دتی گئی اے۔ نال دے نال شاہ محمود قریشی نوں وی 10 ورھیاں دی قید دی سزا سنا دتی گئی۔ پاکستان دے سابقہ وزیر اعظم عمران خان نوں سنائی گئی سزا دے ردعمل وچ پی ٹی I دے موجودہ چیئرمین بیرسٹر گوہر زمان نے عدالتاں اتے بھروسہ جتاندے ہویاں آکھیا کہ سانوں سپریم کورٹ اتے ہائی کورٹ تے پورا بھروسہ اے۔ نال دے نال اوہناں پی ٹی I دے ورکراں نوں وی پرامن رہن دی ہدایت وی دے دتی اے۔ ایس وگدے سال دی سب توں وڈی بریکنگ نیوز ایہہ وے کہ پی ٹی I دے سابقہ چیئرمین اتے پاکستان دے سابقہ وزیر اعظم عمران خان نوں 10 ورھیاں دی بامشقت قید دی سزا سنا دتی گئی اے۔ نال ہی پاکستان دے سابقہ وزیر خارجہ شاہ محمود قریشی نوں وی 10 ورھیاں دی بامشقت قید دی سزا سنا دتی گئی اے۔ ایہناں دوہاں آگواں اتے الزام سی کہ اوہناں آفیشل سیکرٹ ایکٹ دی خلاف ورزی کیتی سی۔ امریکہ وچ پاکستانی سفیر ولوں پاکستان گھلے گئے سائفر ٹیلی گرام نوں پاکستان دے سابقہ وزیر اعظم عمران خان نے اک جلسے وچ لہرایا سی۔ الزام دے مطابق عمران احمد خان نیازی نے اپنے سیاسی لاہے لئی ایس لکویں دستاویز دا ورتوں کیتا سی اتے اوہی سیاسی لاہا پٹھا اوہناں دی سزا دی وجہ بن گیا۔ ایسے سائفر دے متعلق اک آڈیو کال وی وائرل ہوئی سی، جس دے وچ عمران خان اپنے پرنسپل سکتر اعظم خان نوں آکھ رہے سن کہ اساں ہن ایہدے نال کھیڈنا اے۔ مخالف سیاسی آگواں ولوں ایس فیصلے اتے خوشی دا پرگٹاوا کیتا جا رہیا اے، جد کہ پی ٹی I دے وکیل علی ظفر ایس فیصلے دی کھل کے مخالفت کردے دکھائی دے رہے نیں۔ علی ظفر مطابق انصاف دے تقاضے پورے نہیں کیتے گئے، بلکہ ایہہ فیصلہ سنا کے انصاف دیاں لیراں لاہیاں گئیاں نیں۔ ایہہ مسٹرائل آئین دے آرٹیکل 10 دی خلاف ورزی اے۔ عدالتی حکم لبھدے ہی اسی بھلکے اپیل وچ جاواں گے۔ سائفر کیس دی سنوائی لنگھی رات راولپنڈی دے اڈیالہ جیل وچ لگی عدالت وچ پوری ہو گئی سی اتے فیصلہ راکھواں رکھ لیا گیا سی تے اج 30 جنوری نوں 12:30 وجے دے نیڑے جج ابوالحسنات ولوں مختصر جیہا فیصلہ پڑھ کے سنایا گیا۔ ملزماں عمران احمد خان نیازی اتے شاہ محمود قریشی نوں سنایا گیا۔ عمران خان تے شاہ محمود قریشی عدالت وچ موجود سن۔ اسی ملاں گے فیر، اپنا چوکھا سارا خیال رکھیو، اللہ راکھا ہووے جے۔